نوجوانوں جدو بندہ رب وال آندا ہے نا اللہ میڑے نہیں ماردا 40 سال کتھے گزار کے آئے 60 سال کتھے گزار کے آئے 90 سال کتھے گزار کے آئے بلکہ میرے پیغمبر فرماندے نے جدو بندے دے سر دے وال سفید ہو جاوے جدو داڑھی دے وال سفید ہو جاوے بندہ ہاتھ اٹھاندا ہے تے اللہ نو آندے اللہ مینوں معاف کر دے اللہ فرماندے نے میرے بندے تے مینوں شرم آندی ہے اے دے داڑھی دے وال سفید ہو گئے اے دے سر دے وال سفید ہو گئے اے میرے کلو معافی پیا منگدا ہے اوے میرے فرشتیو گواہ ہو جاؤ میں دے گناہاں نو ہی معاف کر دیتا اے دے گناہاں نو نیکیاں اندر بدل دیتا جے وَقِي لَا تَقْنَطُوا مِن رَحْمَتِ اللَّهِ اجے معافی نہیں منگی اجے توبہ نہیں کیتی